والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها اٹھے عیشاں تے خوشیاں دا گلشن کھلے گا اٹھے عیشاں تے خوشیاں دا گلشن کھلے گا جے عمل نیک کیتے تا جنت ملے گا او جنت جندے وچ بیماری کوئی نہیں او جنت جندے وچ لاچاری کوئی نہیں او جنت جندے وچ مصیبت دا نا نہیں جندے وچ دکھاں دا نام و نشان نہیں او جنت جندے وچ زمردی زمیناں تے بچیاں سبز رنگ کلیناں دے اتے تکیے لگے نے بڑی عیش و عشرت دے دریا وگے نے اندازہ جنت دا کی لا سکو گے کیڑی کیڑی نعمت نو جھٹلا سکو گے زی وقار علماء کرام عزیز دوستو بزرگو نوجوان بھائیو اج دا ایک خوبصورت پروگرام
رمضان المبارک دی 28ویں چھپ اور سن 2026 جامعہ عثمانیہ مرکز اہل حدیث گگو منڈی جو کہ جماعت دا ایک بہت ہی عظیم ادارہ ہے جس کے بانی استاذ الخطباء فضیلت الشیخ حضرت مولانا عطا اللہ صاحب طارق رحمت اللہ علیہ رحمت واسعہ اس گلشن نو آباد کر گئے، ایک خوبصورت پودا لگا گئے اور انہاں تو بعد انہاں دے بیٹے بڑے احسن انداز نال اس گلشن دی آبادی دی ہر وقت کوشش اندر اور اس پودے نو پانی دین واسطے دن رات محنتاں کر رہے نے۔ میری مراد محبوب علماء ہر دل عزیز شخصیت بڑے بھائی جان محترم جناب حافظ ابو بکر صاحب صدیق حفظہ اللہ، محترم جناب بھائی محمد احمد صاحب، دیگر برادران ادارے دے طلباء اساتذہ نمازی جماعتی، اللہ تعالی سب دوستان دیاں محنتاں محبتاں اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ ساڑھے جس بھائی نے ساڑھے جس بھتیجے نے قرآن پاک اس مرکز اندر اس مسلح تے سنایا ہے، محترم جناب بھائی حافظ محمد صاحب، حضرت حافظ ابو بکر صاحب دے صاحبزادے اور انہوں دے استاد محترم اس ادارے دے صدر مدرس جنہ دیاں اس ادارے واسطے بہت زیادہ محنتاں نے، محترم جناب قاری عبدالوکیل صاحب عزیزی حفظہ اللہ تعالی، اللہ تعالی انہاں میرے بھائیاں دا قرآن پاک سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اور مزید اللہ تعالی شرح صدر فرمائے۔ اللہ تعالی ساڑھے بیٹے بھائی حافظ محمد سعد نو اپنے دادا جی واسطے، دادی جان واسطے، والدین اساتذہ واسطے اللہ پاک صدقہ جاریہ بنائے۔ ذرا محبت نہ لچی آمین کا ادھر توجہ میری طرف کرو۔ انشاءاللہ بڑے اختصار نال میں چند ایک باتاں عرض کرنا چاہنا، اسی آپس سے باتاں نہیں کرنیاں تے ادھر ادھر بھی نہیں دیکھنا، پوری توجہ میرے وہاں رکھنی ہے۔ مومن بندے دی اللہ تعالیٰ نے بڑی عظمت اور بڑی شان بنائی۔ مومن بندے دا ادھر میری طرف دیکھو بھئی، مومن بندے دا اللہ دیاں نگاہاں اندر ایک بہت مقام ہے۔ مومن بندے نو اللہ تعالیٰ نے بڑی عظمت نہ نوازے ہیں۔ دنیا دی زندگی ختم ہو جائے گی، آج نہ صحیح تو کل، کل نہ صحیح تو پرسوں، ایک وقت آنا ہے اسی یہ جہان چھوڑ کے اپنے مالک دی عدالت اندر جانا ہے۔ ساڑھے بڑے بھی چلے گئے، اسی بھی چلے جانا ہے، رہنا نہیں کسے۔ پھر اللہ دی عدالت اندر کھڑیاں ہو کے زندگی دی پائی پائی دا اللہ نو حساب دینا ہے۔ حساب و کتاب تو بعد پھر نتیجہ نکلے گا۔ جنہیں اپنی زندگی اللہ اور اس سے رسول دی اطاعت اور فرما برداری اندر گزاری ہوئے گی، نتیجے اندر جنت مل جائے گی۔ اور جس نے زندگی اندر اپنی من مرضی کیتی ہوئے گی، اللہ اور اس سے رسول دیا نافرمانیاں چ وقت گزاریا ہوئے گا، انجام اور نتیجہ بہت برا نظر آ رہے ہیں۔ باتاں دو ہی نے، یا تو آرام والی زندگی جنت دی شکل اندر مل جائے گی، اللہ یاس باللہ اللہ معاف فرمائے، تو یا پھر جہنم ہے۔ اللہم اجرنا من النار۔ حضرات مومن بندہ بالکل جنت دے دروازے تے کھڑا ہے، مومن بندہ بالکل جنت دے کنارے تے کھڑا ہے۔ تو کیا آپ کسی نے بیٹھ جاؤ؟ مومن بندہ
اس طرح ہی ہے، ادھر میری طرف دیکھو، جنت کا دروازہ ہے اور اس سے باہر کھڑا ہے بالکل دروازے دے اوپر. جس طرح جنت کا دروازہ کھلے گا اللہ اپنے اس مومن بندے نو جنت کا داخلہ عطا کر دے. انج مرے گا اللہ جنت کا داخلہ دے دے. بالکل مومن بندہ کھڑا ہی جنت دے دروازے. کیڑا مومن ہے جڑا جنت دے دروازے تے کھڑا ہے؟ کیڑیاں ایسیاں خوبیاں نے جڑیاں مینوں تینوں مومن بنا سکدیاں نے اور جنت دے دروازے تے لے جا سکدیاں نے؟ وہ کون لوگ نے جڑے جنت دے دروازے تے کھڑے نے تے انتظار اچنے کہ کدوں جنت دا دروازہ کھلے تے کدوں اسی رب دی جنت دے مہمان بنیے؟ آئیے ذرا میں ایک دو باتاں عرض کراں پھر انشاءاللہ دعا کرنے ہیں. قرآن پاک اندر اللہ تعالیٰ نے بڑے احسن انداز نال اپنی اس جنت اور جنت دے دروازے دا تذکرہ فرمایا ہے. سنیے ذرا اللہ دی پاک کلام اور دل راضی کیجئے، ایمان تازہ کیجئے. اللہ فرما رہے نے آمینہ دے لال جناب محمد. اچھی پڑھو پڑھو یار کیوں ہے اور خوش ہو کے پڑھو روزے مک چلے نے. آمینہ دے لال جناب محمد. قاری صاحب ایک پوائنٹ آواز کھولو ذرا. صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک دا قرآن فرمایا وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا حتى اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین. فرمایا وقالوا الحمد للہ الذی صدقنا وعدہ وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين وترى الملائكة حافين من حول العرش يسبحونه بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين. ذرا سارے اچھی کہو سبحان اللہ. بیدار ہو کے ذرا کری پھر کہو سبحان اللہ. اللہ پاک نے مومن بندیاں واسطے میزبانی دے طور تے جنت تیار کی دیئے. جنت دا مانا باغ بہشت تیار کیتے نے. بڑی آرام دے زندگی گزرے گی. روزے داروں نمازیوں دن روزیاں اندر رات قیام اندر گزارنے والوں اے اللہ والے ہوتے اللہ والیوں گل سن والی جے. اللہ پاک نے جڑی اپنے بندیاں واسطے جنت تیار کیتی ہے نا اس جنت دے اللہ پاک نے 8 دروازے بنائے نے اور اونا دروازے دے آمینہ دے لال نے نام بھی ذکر کیتے نے. پہلے دروازے دا نام باب الصلاۃ ہے. یہ دروازے وچوں نمازیاں نو گزارے جائے گا. نمازاں شوق کرنے والے نمازاں محبت کرنے والے اس دروازے وچوں نمازیاں نو گزارے جائے گا. دوسرے جنت دے دروازے دا نام باب الریان ہے. ریان دا مطلب ہے سراب کر دین والا. یعنی کہ اس دروازے وچوں روزے دارانوں گزارے جائے گا.
جنہیں بھکھیاں پیاسیاں رہ کے اللہ دی رضا دی خاطر بھکھا پیاسا برداشت کرنے والیاں نو گزاریا جائے گا۔ جنت دے تیسرے دروازے دا نام باب صدقہ ہے۔ اس دروازے وچوں صدقات و خیرات کرنے والے، زکاتاں دین والے، سحریاں افطاریاں ویلے رب دے رسے اندر خرچ کرنے والے نو گزاریا جائے گا۔ جنت دے اگلے دروازے دا نام باب لا حول ولا قوت الا باللہ ہے۔ اس دروازے وچوں ذاکرہ بندیاں نو گزاریا جائے گا جڑے اللہ پاک دا ذکر کثرت نال کرن والے، کثرت نال اللہ پاک نو یاد کرنا۔ ادھر میرے وال ویکھو ذرا میرے وال، اللہ پاک نو یاد کرنے والے، یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واسیلا۔ یہ وچوں ذکر کرنے والیاں نو گزاریا جائے گا۔ جڑا اگلا دروازہ ہے وہ سن والا ہے۔ جنت دے اگلے دروازے دا نام بار تختی لگی ہوئے گی، موٹی ساری سرخی نہ لکھیا ہوئے گا باب الایمن۔ یہ دا مطلب ہے جڑے نبی پاک دے 70,000 امتی جنہاں دا حساب نہیں ہوئے گا، جنہاں دا کتاب نہیں ہوئے گا۔ اے اللہ والے دعا کریا کر، اسی حساب دین جوگے نہیں ہاں، اسی اللہ دے سوالاں دے جواب دین دے قابل نہیں ہاں۔ اے اللہ والیو تے اللہ والیو دعا کریا کرو، میرا اللہ سانو اپنی رحمت نال، اللہ اپنے فضلاں دے نال بغیر حساب ہی اپنی جنت دا حقدار بنا دے وے۔ وہ 70,000 بندہ جنہ بندیاں دا حساب و کتاب نہیں ہوئے گا۔ آمینہ دے لال فرماندے نے اس باب الایمن دے وچوں انہاں بندیاں نو گزاریا جائے گا۔ جنت دے اگلے دروازے دا نام باب الحج، اس دروازے وچوں حاجیاں نو گزاریا جائے گا۔ اس دروازے وچوں عمرہ کرن والیاں نو گزاریا جائے گا۔ جنت دے 8ویں دروازے دا نام باب الوالد، جڑے بندے دنیا اندر رہ کے اپنے ماپیاں دے تابعدار ہونگے۔ اے نوجوانوں ویریو، میں مرکز اہل حدیث جامعہ عثمانیہ دے ممبر دا پیغام عرض کرنا چاہنا۔ سونیو عید آ رہی ہے، کنے ایسے لوگ، کنے ایسے ویر پائی نے جڑے پچھلے سال رمضان اندر اپنے ماپے ٹور بیٹھے نے، نہ ماں نظر آن دیئے نہ باپ نظر آ رہے آئے۔ آج عیداں آ گئی نے، رمضان آگئے پر جان والے واپس نہیں آئے۔ سونے اگر زندہ نے، میں پیار پر پیغام عرض کرنا چاہنا، اگر زندہ نے خدمت کریا کر، قدر کریا کر، وگرنہ یاداں رہ جانیاں نے، وگرنہ گلیں ہی رہ جانیاں نے۔ ایک وقت آنا ہی، اگر آج زندہ نے تے خیال کر لے، کل چلے گئے تے پھر پشتانا پائے گا، لیکن پھر پشتانے کا کیا فائدہ؟ پھر پشتانے کا کیا فائدہ جب چڑیاں چوگ گئی کھیت؟ آج ویلائی، آج ٹائم یہ ادھر میرے وال ویکھے آجے، اوے آوے خلو شاما پہ گئیاں، اوے آوے خلو شاما پہ گئیاں، او ٹر گئی یاداں رہ گئیاں، اوے آوے خلو شاما پہ گئیاں، او ٹر گئے یاداں رہ گئیاں، تے جو لکھیاں تقدیراں بہ گئیاں۔ پڑھو لا الہ الا اللہ، تے فانی چاند دن جاگتے، غور کریا جے میرے وال ویکھیا جے، فانی چاند دن جاگتے جی گئے نے، فانی چاند دن جاگتے جی گئے نے، پھر موت پیالہ پی گئے نے، تے سب یار مسافر، سب یار مسافر تھی گئے نے۔ پڑھو لا الہ
الا اللہ تے گل بڑی پیاری جے یاد کرنا میں تے فائدہ ہوئے گا میرا دس ابراہیم خلیل کتے نالے موسیٰ بن عمران کلیم کتے تے ساڑھے ہادی نبی کریم کتے پڑھو لا الہ الا اللہ کدھر گئے سارے وہ چھاڑ پنجرے تے اڈ شہباز گئے کار فلکاں وال پرواز گئے تے گت بتھاں دور دراز گئے پڑھو لا الہ الا اللہ آج ویلا آج وقت ہے آمینہ دلال فرمان دینے جنت دے 8ویں دروازے دا نام باب الوالد اس دروازے وچوں ماپیاں دے تابع دار نو گزاریا جائے گا اس دروازے وچوں ماپیاں دے فرما بردار نو گزاریا جائے گا 8 دروازے جنت دے اور 8 دروازے بند ہونگے گل سن لو ذرا 8 دروازے بند ہونگے اور اندر والی سیڈ تو بند ہونگے بار آمینہ دلال تشریف لے آنگے ایج دروازے تے دستخط دینگے اندر آواز جائے گی دروازہ کسے نے کھڑکایا ہے اندروں بار آواز آئے گی من دکل باب دروازہ کنے کھڑکایا ہے دروازہ کھڑکان والا کون ہے باروں آواز جائے گی آنا محمد صلی اللہ ہو ادھر ویکھو میرے بال صلی اللہ ہو کنے کھڑکایا بوا کنے کھڑکایا ہے آقا فرمان کے میں محمد صلی اللہ ہو ایسا کھڑکایا ہے اگلی گل سنو تو آڈی گل علماء موجود نے فرشتے پوچھن کے کلہ ہی آئے ہو آواز آئے گی کلہ نہیں آیا امتی نار لے کے آیا کلہ نہیں آیا امتی نار لے کے آیا اینج دروازہ کھلے گا مومن بندے اللہ دی جنت اندر جانگے یا قدم رکھنگے تے اگوں آواز وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا اذا جاؤها وفتحت ابوابها یا دروازے کھل کے پروٹوکول نال جنتی اگے جان گے تے آواز آئے گی سلام قولا من رب الرحیم سلامتیاں سلامتیاں دیاں آوازاں آ رہیاں نے کھول گئے نے دروازے جنت دے اج 28ویں شب اندر میں اپنے ویرانو جڑا سبق دسنا چاہنا گل بڑی پیاری جے مومن جنت دے دروازے تے وہ کیڑا مومن ہے جڑا جنت دے دروازے تے کھڑا ہے سن لو ذرا میں انہاں مومنان دا ذکر کرن لگیا کیڑا کیڑا مومن ہے جڑا جنت دے دروازے تے اوپر کھڑا ہے حدیث مسند امام احمد بن حنبل اندر صحیح سند نہ پڑھن لگیا جے حضرت عبادہ بن سامد حدیث پاک دے راوی نے ذرا آمینہ دے لال دا فرمان نوٹ کر کے لے جاؤ تو اڈی گل کرن لگیا تسی جنت دے دروازے تے انشاءاللہ کھڑے ہو کیڑے مومن فرمایا نبی پاک فرمان دینے من عبد اللہ ولم یشرک بھی شیعہ واقام الصلاة وآت الزکاة وسمیع وعطاء فإن اللہ یدخل من ای ابواب الجنہ آمینہ دلال فرمان دینے جیڑا بندہ من عبد اللہ من یشرک باللہ و سنو روزے دارو و سنو نمازیو و سنو راتانو رب سامنے رونے والو جامعہ عثمانیہ نے ممبر دا پیغام اسی لڑائیاں والے نہیں اسی جھگڑیاں والے نہیں تو اڈا دل دکھان واسطے تو انو بلایا نہیں یہ جامعہ تیرا اپنا یہ مرکز تیرا اپنا یہ خادم تیرے اپنے یہ علماء تیرے اپنے نے میں باوضو ممبر تے بیٹھا اللہ دی عزت نو گواہ بڑھا کے کہہ رہے ہیں تو روزے دار ہے بڑی اچھی بات ہے
ہے تو نمازی ہے، اس تو بھی اچھی بات ہے تو حاجی صاحب ہے تو زکاتاں دے رہے ہیں، یہ ساری گلاں اپنی جگہ تے ٹھیک نے، لیکن تیریاں نہ نیکیاں دا مول ایک کوئی چیز نال پینا ہے۔ من عبد اللہ من یشرک باللہ، جڑا بندہ اللہ دی ذات نال شرک نہیں کرے گا، لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذالک لمن یشاء، جڑا بندہ مشرک نہیں ہوئے گا، توحید پرست ہوئے گا اور رب دی جنت دروازے تے کھڑا ہے، جنت دا دروازہ کھل جائے گا، مومن بندہ رب دی جنت دا مہمان بن جائے گا۔ نعرہ تکبیر، نعرہ مصطفیٰ، عظمت صحابہ، مولانا سہیل شاکر صاحب۔ ہائے ہائے تو نمازی ہے، بڑی اچھی بات ہے، میں مفتی نہیں ہاں لیکن قرآن دس رہے ہیں تیریاں نمازوں دا مول عقیدہ توحید دی بنیاد تے پینا ہے، تیرے روزیاں دا مول رب نے عقیدہ توحید تے پلڑے چ رکھ کے تولنا ہے کہ تم میرے نال کنا کو مخلص ہے۔ توجہ میری طرف، میں ایک اور حدیث سناواں گا پھر اپا دعا کروا دیاں گے، لیکن سن لو ذرا، آمینہ دے لال فائی مومن بندہ جنت دے دروازے تے سادی حدیث سے میری بات نہیں، آقا فرماندے نے من عبد اللہ من یشرک باللہ شیء، ہائے بڑی سونی گل جے، من یشرک باللہ، اللہ مینوں تینوں بچایا سونیا، رب ہر قسم دیاں بے وفائیاں، ہر قسم دیاں کمیاں کوتاہیاں معاف کر سکدا جے، پر میرے اللہ نے اپنی ذات نال کیتیاں غداریاں معاف نہیں جے کرنیاں۔ مولا فرماندے نے من عبد اللہ من یشرک باللہ شیء، اور سنو عید آ رہی ہے، رمضان جانے ہیں، من یشرک باللہ من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ۔ سنیے میں عرض کرنا چاہنا، اللہ باغ نے مشرک بندے دے اپنی جنت دا داخلہ حرام کر چھڑے آئی ہے، میاں توحید دیاں برکتاں توحید لا مول پہنائی ہے، مر جایا جے مر جایا جے کدے اللہ پاک دی ذات نال شرک نہ کرے آجے، مومن جنت دے دروازے تے، مومن ہے کیڑا ہے جڑا اللہ پاک نال شرک نہیں ہو کردہ، جڑا رب دا دروازہ چھڑ کے غیران دیاں چوکٹا نہیں ہو ملدہ، جڑا اللہ دا دروازہ چھڑ کے غیران دیاں ٹیریاں تے جا کے نہیں ہو ڈگدہ، ہنیری آ جائے سویری آ جائے، نوجوانوں بابیوں میں اللہ دی عزت نو گواہ بنا کے آکھا، حالات جمیں دے بھی بن جان، مار جایا جے کد رب دا بوا نہ چھڑیا جے، مار جایا جے کد رب دا دروازہ نہ چھڑیا جے، مار جایا جے کد اللہ نال بے وفائیاں نہ کریا جے۔ میرا اللہ اپنے بندیاں نو اسماندہ ضرور جے، میرا اللہ اپنے بندیاں نو کلیاں نہیں جے چھڑ دا۔ من عبد اللہ من یشرک باللہ، جڑا بندہ اللہ دی ذات نال شرک نہ کرے گا، وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَ الزَّكَاةَ، نبی پاک فرماندے نے نالے 5 نمازاں بڑے نالے زکاتاں دے وے، اگے کیا کیا نبی پاک نے، آقا فرماندے نے وَسَمِعَ وَأَطَاعَ، مسند امام احمد بن حنبلی، نبی پاک فرماندے نے وَسَمِعَ وَأَطَاعَ، جڑا بندہ اللہ دے نبی دی اطاعت کرے گا، ادھروں سنے ادھروں مان لیا ہے، ایقولو سمعنا وَأَطَعْنَا، ایقولو سمعنا وَأَطَعْنَا، ادھروں سنے ادھروں مان لیندہ ہے، جو کہ چنانچہ اگرچہ مگرچہ نہیں ہو کردہ، اے بندہ مومن ہے، میاں قامت چاری نے اللہ نال شرک نہ کرے آجے، نمازاں پڑھے آجے، زکاتاں دے آجے، تے نبی پاک نی تابع داری کرے آجے، آقا فرماندے نے اے جڑا مومن ہے، اے جنت دے دروازے تے کھڑا ہے، من ای ابواب ادھر دیکھو میرے بات ذرا، من ای ابواب الجنہ، من ای ابواب الجنہ، ایک کھڑا ہے جنت دے دروازے تے، آواز آئے گی اے مومن بندیا کھلے نی جنت دے 8 دروازے، جنہیں وچوں دل کردائی گزر کے میری جنت اندر داخل ہو جا۔
مومن جنت دے دروازے تے حدیث سنن نسائی اندر آمینہ دے لال دا فرمان جگاں دے پیر فرمان دے نے دوسری حدیث سن لو ابو ہریرہ راوی نے کیڑا مومن ہے جڑا جنت دے دروازے تے حضرت ابو ہریرہ راوی ابو سعید خدری بیان کر دینے فرمایا خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث سن لو میرے والدیان کرے آجے میرے والدیان کرے آجے آقا فرمان دینے نبی پاک ایک دن یومن فقال والذی نفسی بیدی سلاس مرات ثم اقب فاقب قال رجل مننا یبکی لا ندری علی ماذا حلف ثم رفع الرأس ثم وجه البشرى وکان احب الینا من حمر النعم وقال من عبدی یصلی الصلوات الخمس ویصوم رمضان ویخرج الزکاة ویجتنب الکبائر السبع الا فتحت له ابواب الجنت وقیل له ادخل بسلام آمینہ دلال فرما دینے نبی پاک ایک دن صحابہ میں جو بیٹھے ہوئے نے حدیث سن لو تیار نال میرے پاک پیغمبر نے جس سر جکایا ہوئے ہیں حافظ صاحب گل سن والی جے حضرت شیخ صاحب تشریف فرما یہ میرے پیر پائی لگ دینے اسی ایک کوئی استاد دے شگرداں جنہ اینا کولو مشکات پڑھی میں اونا استاداں کولو بخاری پڑھی ہے اسی دو میں پیر پائیاں گل سن والی ہے نبی پاک نے فرمایا سلاس مرات پتہ نہیں دوبارہ جامعہ دے ممبر تے آنا نصیب ہوئے نہ ہوئے زندگی دا پتہ نہیں کگو والیا میں اللہ دا واسطہ دے کے اے حدیث تیرے متھیاں تے لکھنا چاہتا ہی نبی پاک فرمان دے نے سب اللہ زی نفس بیادی تین واری آمینہ دلال نے فرمایا من اس دادی قسم جتے ہاتھ اندر میں محمد دی جانے نبی پاک کے گل کہہ کے رو بے رج کے روئے روندیاں نبی پاک نے اچانک رونا بند کر دیتا میرے آقا مسکرا کے نبی پاک نے چار گلہ کی دیا پہلے نمبر تے آقا فرمان دینے ادھر بیک میرے بل بیک میں تینوں حدیث سناواں آقا فرمان دینے جڑا بندہ 5 نمازاں پڑھے گا ماہ رمضان دے روزے رکھے 5 نمازاں پڑھے اپنے مال دی زکات دے دے تے 7 گناہ ایسے جڑے بندے نو ہلاک کر کے رکھ دینے نے انہاں 7 گناہاں تو بچ جاوے انہاں 7 گناہاں تو بچ جاوے آقا فرمان دینے 4 کام کرن والا اوے گگو والے اور 4 کام کرن والا 7 گناہاں تو بچن والا نسائی دی روایتی آمینہ دلال فرمان دینے اے بندہ پکا مومن ہے اے جنت دے دروازے اتے کھڑا ہے وہ کیڑے 7 گناہ نے پہلے نمبر تے نبی پاک نے فرمایا جڑا بندہ اللہ پاک دی ذات نال شرک نہیں ہو کردا دوسرے نمبر تے آقا فرمان دینے جڑا بندہ جادو نہیں کردا گل سن والی جے جادو نبی پاک نے فرمایا جادو کرنا بھی کفر ہے جادو کروانا بھی کفر ہے اج بڑا پرا چھوٹے پرا تے کروائی جا رہے ہیں اج پاپی پرا دی بیگم تے کروائی جا رہی ہے اج ماما پانجیاں تے جادو کروائی جا رہے ہیں چوڑیاں کول جاندے نے چوڑیاں کول سائیاں کول جاندے نے آپ گند کھاندے نے نالے اگلیاں نو گند کھواندے نے خر کوئی نہیں مسئلہ کوئی نہیں بس دے کول گڈیاں کیوں نے یہ دے کول پیسہ کیوں ہے یہ دے کول اتنا مال کتھوں آ گیا ہے اے میں چنگی سید ویک کے چنگی کوٹھی ویک کے حسد دی بناتے جادو کروائی جا رہے ہیں جادو برحق ہو جاندہ ہے لیکن گل سنے آجے نبی پاک فرماندے نے جادو کروان والا دو میں بندے کفر کر دینے یاد رکھے آجے کدے اس کفر والے رسے تے نہ آیا جے کہ تے میرا اللہ ناراض ہی نہ ہو جائے جادو
جادو نہ کریا کروایا جے عزت میرا اللہ دیندا جے مال میرا اللہ دیندا جے پیسے میرا اللہ دیندا جے ٹور میرا اللہ دیندا جے سونیا مال میرا اللہ دیندا ہے نہ میرے اختیار اندر نہ تیرے اختیار اندر ہے نبی پاک فرماندے نے جیڑا بندہ جادو نہیں نہ کردا کرواندا تے رب دی ذات نال شرک نہیں نہ کردا تاکہ آقا فرماندے نے جیڑا بندہ اگلے نمبر تے فرمایا جیڑا بندہ کسے بندے نو نہ حق قتل نہ کرے سود نہ کھاوے یتیماں دا مال نہ کھاوے میدان جنگ وچوں کنڈ کر کے نہ نسے تے آخری نمبر تے آقا فرماندے نے کسے پاک دامنا عورت ہے جیڑا بندہ الزام نہیں نہ لاندا اے 7 کام نہ کرے 4 کام کرنے والا بندہ مومن ہے تے مومن بندہ جنت دے دروازے تے کھڑا ہے ادھروں مرے گا ادھر اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دے گا توجہ ہٹ جاؤ توجہ میرے وال توجہ میرے وال قوم کیڑے پاسے لگ گئی ہے اللہ جنت دا حقدار بنائے کچھ آمین کہہ دیو تو آٹا لگتا دنیا چھڑو نو دل نہیں کردا دنیا مٹھی بڑی ہے نا نام ہی دل کرے تو مالکہ چھڑوا لینی ہے سائیاں چھڑوا لینی ہے انشاءاللہ تو پھر جدو آندے نے نا لین واسطے تے دیاڑی کے 5 باری رب ساددہ تے بندے نہیں ہوندے تے مڑ کے جدو مالک لین ہوندہ ہے نا تے پھر پھوڑی تے سر جھکا کے بیٹھے ہوندے نے تے آندے نے اللہ دا حکم تے آندے منیا پھر اتو آواز ہوندی ہے تو جان کے نہیں منیا تینو منوایا ہے تو منیا گل نہیں سمجھے جے تو اپنے آپ من لیندا تے تو ساڈی من کے مسیطے نہ آ جاندا ہائے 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 آمینہ دے لال اور مومن جنت دے در اللہ جنت عطا فرما دے کنیاں دیسا ہو گئیاں اب بولو تو صحیح یار ادھر دیکھو میرے والے ادھر دیکھو کنیاں دیسا اچھی بولو کنیاں اور 2 بندے تے ایمانداری نہ بولو نہ کنیاں دیسا 2 ہو گئیاں مومن جنت دے دروازے دے ہن تیسری سنیے آمینہ دے لال جناب محمد اچھی بولو صلی اللہ علیہ وسلم دا فرمان نبی پاک دی گل سچے نبی دا فرمان دل کردہ صفت کر اس پیر دی جس دی انگلیاں رو چان چیر دی ایڈا نبی سونا سونا تے کمال جے دنیا دے ویچ جی دی نئی مثال جے 14 دے چان پاویں لکھا ہون کھا 14 دے چان پاویں لکھا ہون کھا ایک پاسے نبی پاک جی کھڑون کھا روشنی چنہ دی ہوئے کٹھی ہون نو پہنچ نہیں ہو سکتی نبی دے سوننو اچھی کہو سبحان اللہ میرا دل کردہ میں ادھا روپیہ کراما اندہ روپیہ کرا کے لے آما اکاڑے ہوں پھر میں تو انہوں لین جے کھلا رہا تے سارے انہوں روپیہ دے کے کما ہوڑ کما سبحان اللہ یہ صاحب اچھی کہو ذرا سجیبہ کھڑی کر کے سبحان اللہ اب میں انشاءاللہ میں بھئی اگلے سال ادھا روپیہ کرا کے لے آواں گا آج دا سال دے اوکا سوگا کٹو نا ذرا اچھی کہو سبحان اللہ ہاں تو آڑے واسطے ڈبے تیار نے بڑے بہترین قسم دے میں کھا کے آیا بڑے بہترین قسم دے تیار نے لیکن ملنے تانے آپ دی کمائی اللہ دے ویکھو نا پلا دے کیتا کی جڑا تر ڈبے کھوائیے ذرا اونچی کہو سبحان اللہ یہ جہو جی تہاڈی حالت ہے مینوں لگدا واپس ہی کرنے پینے نے موڑنے ہی پینے نے انج تے نہیں نا گل پڑنی ذرا دوویں باواں کھڑیاں کر کے پھر کہو سبحان اللہ ہاں ماشاءاللہ ماشاءاللہ ہون لگدا ہے ادھا ادھا ڈبا کھان دے قابل ہو گئے ہو وچوں لڈو کڈ لو کلے نمک پارے دینے نے ہیں اونج نہیں آمینہ دے لال دا فرمان دل کردہ صفت کر اس پیر دی ادھر ویکھو میرے وال اللہ تو عمرہ کروائے اللہ تو رمضان دا عمرہ کروا دے اور جس نبی دیاں حدیثاں سن رہے ہو اللہ تعالیٰ اس نبی نے جتھے بہ کے حدیثاں بیان کیتیاں نے اللہ مسجد تو انو اکھاں نال دکھا دے
اے دل کردہ صفت کراں اس پیر دی جس دی انگلیاں رو چن چیر دی ایڈا نبی سونا سونا تے کمال جے دنیا دے وچ جی دی نئی مثال جے میں ڈر گیا پتہ نہیں آواز اب کی کٹن لگے نے اے وہ مڑ کے نگاہ پئی تے موبائل ہی سی دل کردہ صفت کراں اس پیر دی جس دی انگلیاں رو چن چیر دی ایڈا نبی سونا سونا تے کمال جے دنیا دے وچ جی دی نئی مثال جے چودھویں دے چن پاویں لکھاں ہون کھاں ایک پاس نبی پاک جی کھڑو نکھاں روشنی چناں دی ہووے کٹھی ہون نو پہنچ نہیں ہو سکدی نبی دے سون نو کدو والے ٹھر جایا جے درمیانہ قد ہے سی نبی پاک دا درمیانہ قد ہے سی نبی پاک دا مجلسہ جو اچھا نالے دوروں سی صحاب دا سونی جی پہچان ہے سی نبی سردار دی دوروں بیکھیاں سی صورت چمکا مار دی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان آقا فرمان دے نے مومن جنت دے دروازے تے کیڑا مومن جدے اندر خوبیاں نے آئیے میں تیسری تے چوتھی حدیث عرض کرا پھر گل قریب کریے نبی پاک وہ بندیاں دیا گلا کلے بندے جنت دے دروازے تے نہیں ساڑیاں ماما بہناں بیٹیاں بیبیاں بھی آئیاں نے بیبیوں بہنوں تسی بھی جنت دے دروازے تے کھڑیاں جے بالکل جنت دے دروازے دے نبی پاک نے فرمایا جیڑی عورت دنیا اندر رہ کے چار کام کرے گی اے عورت جنت دے دروازے تے کھڑی ہے اگر ویکھے آ جاوے تے کام سوکھے بڑے نے اگر نہ ویکھے آ جاوے تے کام اوکھے بڑے نے اے عورت جنت دے دروازے تے ان المسلمین والمسلمات پھر کہو اب بیبیاں بندے رب نے کٹھے رکھے نے جسے اونے کٹھے رکھے نے اسے کٹھے ہی نے جسے انہیں کٹھے لکھے نے جسے انہیں کٹھے نے اسے انشاءاللہ کٹھے ہی نے سنے آجا ذرا ان المسلمین جسے انہیں کٹھے نے اسے کٹھے ہی نے تے ایچے ساڑھے کئی ہو سکیا برابر دا حق ہے ایچے برابر لبڑا چاہی دے اور جنہ رب نے دے چھڑے ہیں تو شکر کریا کر ان المسلمین والمسلمات والمومنین والمومنات والقانتین والقانتین والصادقین والصادقات والصائمین والصائمات والصائمین آج دی گالے والصائمین والصائمات مومن بیبیاں تے مومن بندے مسلمان بیبیاں تے مسلمان بندے اگے مومن عورتاں تے مومن مرد سارے اندیا گلہ نمازی تے روزے دار اپنے وجود دی حفاظت کرنے والے نمازاں پڑھنے والے تے رب رب کرنے والے نبی پاک دا فرمان کٹھیا مومن جنت دے دروازے دے میں مومنہ عورت بھی جنت دے دروازے دے نبی پاک فرمان دینے جیڑی عورت دنیا اندر رہ کے چار کام کرے گی پانچ نمازاں پڑھ لوے ماہ رمضان دے روزے رکھ لوے بی بی اور بہنوں میں اللہ تا واسطہ دے کے عرض کرانا تسی رمضان اندر نمازاں پڑھیاں جے بندے اور تسی بھی سن لو رمضان نمازاں پڑھ کے گزارے آجے عیدوں بعد نمازاں نہ چھڑے آجے روزے جا رہے نمازاں نہیں دے جا رہیاں رمضان ختم ہو رہے آئے نمازاں ختم نہیں دے ہو رہیاں زندگی نمازی بندے دی بے نمازی بندے دی کوئی زندگی نہیں دے بے نمازی بندہ ڈنگران حالوں میں بدتر ہے ڈنگران حالوں میں گیا گزرے آئے نمازی بندے دی زندگی ہے نمازی بندے نہ میرا اللہ پیار کردہ جے جڑی بی بی پانچ نمازاں پڑھے ماہ رمضان دے روزے رکھے اپنے خامد دی تابعداری کرے نالے اپنے وجود دی حفاظت کرے نبی پاک فرمان دینے اے عورت جنت دے دروازے تے کھڑی ہے اے مومنہ عورت
عورت ہے اس بی بی واسطے اللہ پاک جنت دے 8 دروازے کھول دیندے نے جدے وچوں دل کرے گا اے بی بی گزر کے رب دی جنت اندر چلی جائے گی کیڑا مومن ہے جڑا جنت دے دروازے تے کھڑا ہے ابو ہریرہ راوی نے ابو داؤد مسند امام احمد بن حنبل دی روایت ہے نبی پاک نے فرمایا جڑا مومن بندہ روزانہ جوڑا صدقہ کردا ہے گل سنیا جے جوڑا صدقہ کردا ہے 5 تے روپیہ 2 روپیے 2 تے 2 4 روپیے 4 تے 4 8 روپیے 5 تے 5 10 روپیے 50 تے 50 100 500 500 ہزار جڑا بندہ روزانہ جوڑا صدقہ کردا ہے اے دکاندارو اے ملازمو افیسرو کاروباریو اپنی روٹین بنا لو روزانہ دی زندگی دا حصہ بنا لو ہمیں 10 روپیے صدقہ کرنا ہے صدقہ مصیبتاں ٹال دا جے صدقہ بیماریاں ٹال دا جے صدقہ پورے وقت تو بچا کے رکھ دا جے نہ یتیمہ مسکینہ غریباں تے خرچ کریا کر کدے اداریاں تے خرچ کریا کر کدے اللہ والیاں تے خرچ کریا کر نبی پاک فرماندے نے جیڑا بندہ پہنو سنو تسی میرے پرا بھی سن لین جیڑا بندہ روزانہ رب دے رسے اندر جوڑا صدقہ کرے گا یہ بندہ مومن جنت دے دروازے تے کھڑا ہے ایتر مرے گا ایتر اللہ انو جنت دا داخلہ عطا کر دے گا مومن کھڑا ویسے جنت دے دروازے تے باہر ہی کھڑا ہے جے اندر نہیں گیا ادھر ویکھیا جے اندر نہیں گیا اور باہر کھڑا ہے تے ایڈی حدیث پاک اندر آندہ ہے سنو میرے وال احمد بھائی ذرا توجہ نبی پاک نے فرمایا کئی قسمتاں والے ایسے بھی نے جنہاں نے 500 سال دی مسافت تو اللہ جنت دی خوشبو نصیب کر دے کیوں جی اور لگدا نہیں دل کردا لینی نہیں دے تسی ایسے رہ کے کی کرنا جتھے کوئی شے لبدی نہیں جڑی شے نو ہاتھ پاؤ تے وہ مڑ کے 500 ٹپی ہوندی کیوں جی لگدا تانوں بھی جہاز دا جھوٹا دینا ہی پینا جڑا بی بی نے لیا ہے ایک ایک جھوٹا دوانے ہیں تانوں بھی انشاءاللہ ہے دوانے کری ذرا سانو پھر کے آ لین دیو ہے لینا ہے نا جھوٹا انشاءاللہ کہیں دے لینا ہے ایک کڈی قوم تیز ہے ساڈیاں قسمتاں وچ نہیں تسی شکر کرو تواڈے کو سائیکل بچیا رہے ہاں توجہ فرماؤ ذرا اے بار 500 سال دی مسافت تے بندہ ہوئے گا مومن بندہ انو اللہ دی جنت دی خوشبو آ جائے گا ہائے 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 تے جے اندر چلے گئے تے قرآن دس رہا ہے تکیے لگے ہونگے صوفے لگے ہونگے ٹاسنے لگے ہونگے نکے نکے بچے کوپ دی جماعت اندر ہتھاں دے اندر آب خورے پیالے لے کے پلنگاں دے ڈوالے انج نسنگے دوروں انج لگے گا جو میں ہیرے تے جواہرات نسے پھر دے روزے کی سمجھ دیو گل سنو چلو دعا کروانے ہیں گل سنو ادھر دیکھو میرے وال کی سمجھ دیو ساجی رات دا رونا تے دن دا روزہ رکھنا تے مالک دے ترلے پانا تے صدقات و خیرات انہاں دا مول نہیں پینا انشاءاللہ انہاں ساریاں چیزاں دا مول پینا ہے انشاءاللہ اب بولو انہاں ساریاں چیزاں دا میرے اللہ نے مول پانا ہے جدوں اللہ نے اپنی رحمت نہ جنت عطا دی مول پیڑا انشاءاللہ بہترین قسم دے جدہ پلنگ ملنے نے سکون والی آرام نبی پاک دی حدیث ہے نا آقا فرماندے نے جنت جمعہ بازار لگے گا جنتی لوگ جمعہ بازار جان گے پھر ٹر کے جدہ واپس آن گے نا اللہ ادھر ویکھو میرے والے جمعہ بازار اسے ہوا چلے گی بازارہ چو مٹی اڑے گی نہ دے چہریاں تے پہ گی وہ مٹی نہیں ہوئے گی وہ کستوری ہوئے گی ایک کار واپس آن کے نہ دا حسن واد جائے گی یہ اپنیاں بیویاں دے سامنے آن گے تو حوراں کہن گیاں بیویاں کہن گیاں اوہ اللہ والے آ ادھر بیکھی میرے والے اوہ اگے نالو سونا ہو گئے ہیں ہائے ہون ویکھ موج پانی آیا موہ صاف کرو مزید نہ گلی کر دے ہو کہتے کپڑا مارو موہ تے سارے جنے لالا سٹی جاندے ہیں ادھر ویکھ ہیں جدہ موج پانی ہے انہوں نے کہا تو اگے نالو سونا تفسیر ابن کثیر حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے لکھے ہے
ایک جڑی اللہ نے اپنے مومن بندے جنتی نو ہور دینی ہے نا وہ سامنے آئے گی تے مومن بندہ نو 70 سال تک ویکھدا ہی رہے گا. آفت ابن کثیر نے لکھیا 70 سال تک تے 70 سال تو بعد دوسری آ کے نا وہ دے موڑے تے ہاتھ رکھ کے کہے گی انہوں ہی ویکھی جاننا ہے مینوں بھی رب نے تیرے واسطے ہی بنایا ہے یہ پہلی چھڑ کے دوجی ویکھے گا. آپ صاحب فرماندے نے انہوں پہلی اونجی بھول جائے گا. یار رات دا رونا گردن لمبی نازک پتلی آفت لکھوی یاد آ گئے گردن لمبی نازک پتلی تے جو کر گردن مورا اچھی کہو گردن لمبی نازک پتلی تے جو کر گردن مورا آواز لطیف بریک جو کوئل تے سامن وچ چکورا اچا نک عجائب پتلا اچا نک عجائب پتلا تے وچ بولا کو سہاوے کنگن کڑیاں موتی لڑیاں تے زیور بال لکاوے آنکھ فراق جو مشرقہ آنے ادھر دیکھو میرے والا آنکھ فراق جو مہوران دی گال کر رہے ہیں ہوران دی آنکھ فراق جو مشرقہ آنے تے کجل دی وچ داری بہت سیائی نہ بہت سفیدی ہے تے بابا حسن بہاری آمینہ دے لال فرماندے نے مومن جنت دے دروازے تے کیڑا مومن آخری حدیث سن لو نبی پاک دا فرمان آقا فرماندے نے جس بندے دے 3 بچے بچپن اندر فوت ہو جان 3 بچے جس بندے دے بلوغت تو پہلے بالغ ہون تو پہلے بچپن اندر فوت ہو جان اولاداں بھالے ہو جان دے ہونا اولاداں دا غم ماپیاں نو بڑیاں کر دیندہ جے جان دے ہونا اولاداں دیاں جنائیاں ماپیاں دا لک توڑ دیندیاں نے اولاداں دے وچ ماپیاں دی جان وس دیئے ہونگے میریاں تیریاں نظر اندر انج دے بندے جنہ بندیاں نے بچپن اندر اپنیاں پتران جواناں دیاں میتاں اٹھائیاں نے بابا بڑھا ہوئے ٹریا نہیں جاندہ بابے لاٹھی دے سہارے ٹر دائے تے پتر جوان میت کندیاں تے اٹھائی دنیا جنازہ لے کے جا رہی ہے تے بابا مگر سوٹی ٹھیر دا جا رہے آئے تے روندہ کہندہ پترو اوے بچے آپ سوڑیا میں تے کیا کردہ سی اے پتر بڑا ہو کے میرے سہارے دی لٹھ بن جائے گا بچے جدو لاکھ دورہ ہو جائے گا تو میری لاٹھی بن جائے گا پترا تو تے وقت آن تو پہلو ہی چلا گیا ہے مینوں تے تیریاں خوشیاں بیکنیاں بھی نصیب نہیں ہویاں اے بچے آکاریاں تے میریاں نے لئی توں جا رہے آئے ہیں تے روندہ کہندہ باریاں میریاں لے گئے ہیں پترا میتاں میریاں چکڑیاں سن بندہ دنیا دا گال سنو ایک گو والے ہو بندہ دنیا دا ہر بوجھ چک لیندہ جے بندے کولوں اولاداں دیاں میتاں دا بوجھ نہیں جے چکے آ جاندہ دنیا دا ہر پار چک سکتا جے جوان پتران دیاں میتاں چکنیاں بڑیاں اوکھیاں دعا کریا کر لینا بچیاں دیاں زندگیاں چھ برکت پائے جنہاں نو رب نے اولاداں دیتیاں نے اللہ انہاں اولاداں دیاں خوشیاں ماپیاں دے نصیب اندر لکھ دے وے خوشیاں نہیں تے ہو رکھی ہے آج میں اپنے پائی جانو عرض کر رہے آساں
تے میرے بھائی دیاں اکھاں پار آئیاں میں کہ آپ صاحب مبارک ہوئے تہاڈی زندگی دا مول پہ گیا جے پتر قرآن سنا رہے ہیں تسی پیچھے سن کے کھڑے ہو کے سنی جا رہے ہو اے بہت بڑی کامیابی ماپیاں دیاں خواہشاں پوریاں ہو جاندیاں نے جدو بابے دی زندگی اندر بیٹا مصلی رسول دا وارث بن جاوے اللہ انہاں اولاداں دیاں خوشیاں ماپیاں دے نصیباں اندر کر دے وے لیکن مرضیاں میریاں نہیں ویریوں مرضیاں تے عرش والے رب رحمان دیاں چلیا کر دیاں نے ایتھوں کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی ایتھوں کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی تے کئیاں ہتھی پتر ٹورے نی دو پل دا بس بسیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرائے تے ایتھوں نظر بچا کہ ٹور چلیے ساڈا اگے سفر لمیرائے تے ویرا نہیں رہنا یار پیاریاں نے تے جانا ہی محل مناریاں نے تے چھپ جانا ہی چنا تاریاں نے ایک پل دا بس بسیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا کوئی پھیرائے نبی پاک فرماندے نے جس بندے دے 3 بچے بچپن اندر فوت ہو جان بلوغت دی عمر نو نہ پہنچن ایک فوت ہویا دوجا فوت ہویا تیسرا فوت ہویا اے بندہ باویلا نہیں کردا صبر نال زندگی گزار دائے اے بندہ مومن کل قیامت دا دن ہوئے گا آقا فرماندے نے 3 بچے اس بندے دا جنت دے دروازے تے کھڑو کے انتظار کرنگے جدو بابا رب دی عدالت اندر آئے گا اے بندے شفارش کر کے اے بچے شفارش کر کے اپنے رب سامنے اپنے ابونو جنت لے دینگے مومن بندہ مومن بنیے عقیدہ ٹھیک کیجئے نمازی بنیے زکاة و صدقات دے پابند بنیے اور مومن جنت دے دروازے تے وسیق اللذی نتقل ربہم الال جنت زمرا حتی اذا جاؤہا وفتحت ابوابہا وقال لهم خزنتها سلام علیکم طیبتم فادخلوها خالدین بڑے شوق سے سن رہا تھا زمانہ ہم ہی تھک گئے داستان کہتے کہتے حیات باقی ملاقات باقی اللہ اس گلشن عطا اللہ نے رہندی دنیا تک آباد رکھے اس سے منتظمین معاملین جتنے میرے ویر پائی حضرت حافظ صاحب دے دست و بازو نے تعاون کر دینے اچھے مشورے دین دینے اس ادارے دے بارے ہر وقت اچھی سوچ رکھ دینے اللہ پاک انہاں میرے بھائیاں دی دنیا آخرت بہتر فرمائے جنہ قرآن پاک سنے ہیں انہاں دا سننا مبارک ساڑھے محترم قاری عبدالوکیل صاحب بھائی جان دا سنانا اور ساڑھے پتیجے بھائی دا حافظ محمد سعد دا قرآن سنانا اللہ پاک مبارک فرمائے یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک بسم اللہ الرحمن الرحیم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین رب اغفر وارحم وانت ارحم الراحمین اللہم عذب الباس رب الناس واشف انت الشافی
لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ ساڑے جتنے پیارے بیمار اللہ سب نو شفا عطا فرما گھراں سالام در بچے بوڑھے نوجوان بیمار اللہ کل مریضاں نو اپنی رحمت نال شفاء کلی عطا فرما اللہ تیرے بندے تیریاں بندیاں تیرے دربار اندر حاضر نے اللہ سب دانا قبول فرما اللہ ساڑے روزے نماز اپنی بارگاہ اندر قبول فرما شہری افطاری دیاں محنتاں اللہ قبول فرما عرشاں والیا اس گلشن نورینی دنیا تک آباد فرما جن احباب نے جگہ دیتی مرکز بنایا دام در میں سکنے تعاون کیتا ہے عرشاں والیا اس مرکز نورینی دنیا تک آباد فرما جتنے دوست سنگاو اللہ قریب تو دور تو اس مرکز دے معامن نے اللہ سب دوستوں نے اس دامن اپنی رحمت نہ قبول فرما جتنے مجلس اندر علماء تشریف لے آئے حضرت شاہ صاحب سمیت اللہ میرے علماء نو اپنی رحمت نہ معاف فرما اللہ مسجد اندر بیٹھے سارے بزرگان معاف فرما اللہ نوجوان بھائیاں نو بچیاں نو طالب علماء اساتذہ نو معاف فرما پردے اندر تشریف فرما ساڑیاں خواتین نو اپنی رحمت نہ معاف فرما عرشاں والیاں معافیاں دا مہینہ اللہم انکا عفو تحب العفو فاعف عنا اللہم انکا عفو تحب العفو فاعف عنا اللہم انکا عفو تحب العفو فاعف عنا اللہم انا نسألک جنت الفردوس اللہم انا نسألک جنت الفردوس اللہم انا نسألک جنت الفردوس اللہم اکفنا بحلالک عن حرامک واغننا بفضلک من سواک اللہ ساڑے رزق حلال اندر برکتاں فرما دے اللہ سانو ساڑے بچیاں نو ساڑی آل اولاد نو حرام دے لقمے تو محفوظ فرمانا اللہ ساڑے بچیاں اندر خیر جاری فرما دینا اللہ ساڑے بچیاں چ خیر اور نیکی نو جاری کر دے اللہ برائیاں دی نفرت دے دے نیکی نال محبت دی توفیق دے دے اڑے محترم بھائی حافظ ابو بکر صاحب دی زندگی جوانی صحت اندر اللہ برکتاں فرما دے انہاں دے بچیاں نو اپنے دین واسطے قبول فرما لے انہاں دے بچیاں دی اگلی زندگی نو اللہ بہتر اور مزید خوبصورت بنا دے اللہ اس مرکز دے جتنے نمازی نے جتنے معاونین اللہ ایتھے پڑھنے والے اساتذہ محترم بھائی اسماعیل صاحب قاری عبدالوکیل صاحب دیگر اساتذہ پڑھان والے طلباء اللہ ساڑیاں باجیاں حدیث پڑھا دیاں انہاں دا حدیث پڑھانا قبول فرما ساڑیاں بیٹیاں بہناں دا حدیث پڑھنا قبول فرما اللہ میرے قرآن دا قرآن پاک پڑھنا پڑھانا قبول فرما اللہ سانو ساڑے والدین نو معاف فرما ساڑے اساتذہ نو معاف فرما اس مرکز زبانی حضرت الاستاذ مولانا داؤد طارق صاحب دی قبر منور فرما اللہ نیک لوگاں دیاں صفاں در اپنے بندے دا شمار فرما دے اللہ جتنے بے اولاد نے بے اولادیاں نو اپنی رحمت نہ اولاد نورینہ عطا فرما اللہ جنہاں نو بیٹیاں دیجیاں نے نیک بیٹے بھی عطا فرما جنہاں کول بیٹے نے اللہ عزت والیاں بیٹیاں بھی عطا فرما جنہ بچیاں دیاں شادیاں نہیں ہوئیاں ماپے پریشان اللہ انہ بیٹیاں دے رشتیاں دے اچھے بندوں بس پیدا فرما نیک اچھے لوگ ملا کے اللہ خوبصورت کاروبار نصیب فرما جڑے ساڑے بھائی کاروباری وجہ تو پریشان اللہ انہوں نے رزق حلال والا اپنا ذاتی کاروبار عطا فرما آج دے پروگرام اندر جن دوست احباب نے حصہ پایا معاملت کی تھی کسے بھی اعتبار نال اللہ اپنے انہاں بندیاں دی اس نیکی نو قبول فرما جنہاں تیرے بندیاں واسطے کھانے دا انتظام کیتا ہے میزبانی تیار کیتی اللہ اس نیکی نو قبول فرما رب اغفر ورحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ واہل بیتہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین